محرم الحرام دا مہینہ ہے۔ اس مہینے دی پہلی تاریخ اسلام دی عظیم شخصیت امیر المومنین سسر پیغمبر داماد علی مرتضی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کی شہادت ہے۔ ہر سال کی طرح انہاں دے فضائل و مناقب عظمت شان دا ذکر کیتا جاندہ ہے۔ اپنے ایمان دی تازگی لئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اور شخصیت نے کہ جنہ دا 8ویں پشت دے اندر جا کے نسب نامہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال رل جاتا۔ عمر و شخصیت نے جو آئے نہیں بلکہ انہاں نو اللہ کولو منگیا گیا۔ عمر و شخصیت نے کہ جنہ دے اسلام لے آن پہ عرش والے بھی خوش ہوئے، فرش والے بھی خوش۔ عمر و شخصیت نے کہ جنہ دے نام دا دبدبہ سن کے، جنہ دا نام سن کے کفر تخت بیٹھے ہویا بھی کم گا سی۔ عمر و شخصیت نے کہ جنہ دے قدمہ دی اندر کسرا دا تاج اور تخت پہ ہویا نظر آتا ہے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ اسلام دی عظیم شخصیت اور حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنہ واسطے خود دعا فرمائی۔ اسلام دے اولین مخالفہ وچوں حضرت عمر نے جدے بارے پتہ چلتا کہ یہ ایمان لے آیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس کو مار دے، ستان دے اور فرماتے کہ میں تنوں کوئی ترس کھا کے نہیں چھڑتا پیا، میں مار کے تھک گیا، اس وقت تنوں چھڑن دے۔ اتنے سخت دے جدو مسلمانہ تے یہ مظالم بڑھ گئے تو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دے حضور دعا فرمائی، فرمایا اللہم اعز الاسلام، میرے اللہ میں تیرے دربار دی اندر سوال کردہ اے دو بندیاں جو ایک بندہ منو عطا کروے، یا تے منو عمر بن خطاب دے دے یا پھر منو عمر بن حشام ابو جہل دے دے، اللہ منو انہاں دعا جو ایک عطا فرما۔ نبی کریم علیہ السلام دعا کرن دے، اللہ پاک دے حضور اللہ انہوں اسلام دی عزت بنا دے،
اللہ اسلام دی شان اور شوکت بنا دے، اسلام دے پہرے دار تے وفادار بنا دے۔ میرے آقا دعا فرما دے پہنے، میرے سونے آقا دا غلام مرے، مرشد میرا تے امام مرے، میرے سونے آقا دا غلام مرے، مرشد میرا تے امام مرے۔ عمر جد بول دا تے بندا قرآن، عمر دے نام تو ڈردا شیطان، عمر جد بول دا تے بندا قرآن، عمر دے نام تو ڈردا شیطان، کفر تے باری سونا نام عمر، مرشد میرا تے امام عمر، عمر تے سسرے نبیاں دے نبی دا، عمر دماد سونے علی دا، ہر پاس پایا آلہ مقام عمر، مرشد میرا تے امام عمر۔ داخلی اسلام وچ عمر جد ہویا ہے، کفر بھی اس دن مکے وچ رویا ہے، کفر نو پائی تو لگام عمر، میرے سونے آقا دا غلام عمر۔ حضور نبی کریم علیہ السلام نے دعا فرمائی ہے، دیکھو نا صحابہ نے، ابو بکر آئے نے خود چل کے حضور دے خدمت دی اندر، عثمان آئے نے خود چل کے حضور دی خدمت دی اندر، عبداللہ ابن زبیر آئے نے، حضرت زبیر آئے نے، حضرت عبد الرحمن بن عوف آئے نے، حضرت ابو عبیدہ بن جراح آئے نے، حضرت ابو ہریرہ آئے نے، حضرت عبداللہ ابن مسعود آئے نے، خود چل کے حضور پہ قدمہ پہنچے نے، مگر عمروں نے جڑے آئے نہیں، مصطفیٰ دی دعا نے بلائے نے، عمر آئے نہیں بلکہ حضور دی دعا بن کے آئے نے، خدا دی عطا بن کے آئے نے۔ عمر ہاتھ دی اندر تلوار لے کے نکلے ہوئے نے، کیوں میں اسلام نو مٹا دواں گا، میں کفر نو میں اسلام نو مٹا دواں گا، میں توحید دے پیغام نو مٹا دواں گا، میں لا الہ الا اللہ دیاں صداواں مٹا دواں گا، میرے جڑے معبود تے پاپے نے، حبل میرا معبود، لات میرا معبود، عزا میری دیوی معبود، اے میرے مشکل کشا حاجت روا بگڑی بنان والے، انہاں دا نام بلند ہوئے گا، اور محمد رسول اللہ جڑا کہندے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ جڑی آواز محمد رسول اللہ لاندے نے کہ ایک ہی خدا ہے، او بگڑی بنان والا، اوہی مشکل کشا، اوہی حاجت روا، میں اس آواز نو بند کر دواں گا اور میرے رباں دی آواز بلند ہوئے گی، مگر عمر نو کی پتا ہے ایک آواز ہے لا الہ الا اللہ دی، جو قیامت تک جاری رہنی، دم دم میرا خدا ہے، ہر دم میرا خدا ہے۔
नारे तकबीर, शाने मुस्तफा, शाने मुस्तफा, शाने सहाबा। दम दम मेरा खुदा है, हर दम मेरा खुदा है। मुश्किल दी हर घड़ी विच मुश्किल कुशा खुदा है, हर दम मेरा खुदा है। जदू इस्माइल अपनी रगड़ी ज़मीं तेरी, जदू इस्माइल अपनी रगड़ी ज़मीं तेरी, पैरां तू जारी करदा ज़मज़म मेरा खुदा है। पैरां तू जारी करदा ज़मज़म मेरा खुदा है। दम दम मेरा खुदा है, हर दम मेरा खुदा है। हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हो तलवार हथ दे अंदर फड़िए, अज इस्लाम नु कलमे वालियां नु दीन नु मरकज इस्लाम नु खत्म कर देना है। रास्ते दे अंदर सहाबी रसूल मिले, पूछया उमर किधर चले हो? फरमाया अज मैं तुहाडा सारा ही कम खत्म करन चला, इस्लाम दा बूटा ही पुटन चला, मैं दीन दा जड़ा उजाला है बुझान चला। फरमाया उमर जिस उजाले नू जिस रोशनी नू तू बुझान चला है, जरा छाती ते मार, ओ रोशनी ते तेरी बहन दे घर दे अंदर भी रोशन है, ओ चराग ते तेरी बहन दे घर दे अंदर भी रोशन है। रुख बदले उमर बहन दे घर दे अंदर, अंदरों कुरान दी आवाज आन रही है। गुस्से दे नाल अंदर दाखिल होए ने, बहन नू भी मार, बहनोई नू मारना शुरू किया है। बहन अगे वधिए, भरा पैरा दे सामने खड़ी हो गई, बहन नू भी मारना शुरू कर दिता है। बहनोई भी जख्मी, बहन भी जख्मी, मगर वो बहन उमर दिए फरमान दिया ने, उमर तू जे कुफर दी अंदर सखत है, असी ईमान दी अंदर सखत आ। जिस मां दा दूध तू पीता है, उसी मां दा दूध असी पीता है। ए उमर जिस्म विचों जान ते निकल सकदी है, मगर साडे जिस्म विचों तू ईमान नहीं कढ सकदा। ये कलमा साडे वजूद दी अंदर सलाहियत कर गया है। उमर जिस्म दे टुकड़े ते हो सकते ने, मगर साडे वजूद दी अंदर जो कलमे दी रोशनी है वो तू कट नहीं सकता। असी मर सकते हैं, कट सकते हैं, हालात के कदमों पे कलंदर नहीं गिरता, टूटे भी सितारा तो जमीन पे नहीं गिरता। बड़े शौक से गिरते हैं समुंदर में दरिया, मगर किसी दरिया में समुंदर नहीं गिरता। असी ईमान छड्डण वाले नहीं। जदों भैन नूं जख्मी वेख्या ना तो दिल नरम कर हो गया। आख्या अच्छा मनु भी दसना तुसी पढ़दे की पेश हो, केड़ी चीज है जिन्हें तुहानू इन्ना मजबूत कर छड़िया? की पढ़न देश हो? मनु भी जरा सुनाना, केड़ी किताब है जिन्हें तुहानू इन्ना बदल छड़िया कि मेरे जैसा सख्त बंदा भी तुहाडे दिल नू हिला नहीं सकिया? वो किताब मनु भी दस। अल्लाह की फरमाते ने मैंने किताब भेजी होवे जेड़ी शिफा वाली है, जेड़ी रहमत वाली है। फरमाया मा हुआ शिफा व रहमतुल लिल मुमिनीन, ये कुरान शिफा भी है ते रहमत भी है मोमना लई।
قرآن دا او حصہ جڑا حضرت عمر دی پین دے گھر دے اندر سی مکمل قرآن نہیں سی مگر وہ جتنا بھی حصہ موجود ہے اس حصے نو پڑھ دیا نے ساڈے گھر دے اندر تے پورا قرآن موجود ہے مگر اسی نہیں پڑھ دے تلاوت نہیں کر دے او دے نال تعلق قائم نہیں کر دے عمر نے جدو قرآن سنے دل دی دنیا بدلنی شروع ہو گئی شفا ملنی شروع ہو گئی اندھیرا دور ہونا شروع ہو گیا فرمایا میری بہن منو بھی لے چل میرے محبوب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتے موجود نے اے میری بہن جلدی کر کتے میں عمر دی راہ دی اندر انتقال نہ ہو جائے حضور دے کلمے تو محروم نہ ہو جاواں جدو حضرت عمر نبی کریم علیہ السلام ول ٹرے حضرت حمزہ پیرے تے کھڑے نے ایک شخص دوڑتے ہوئے آئے فرمایا عمر آنڈے نے ننگی تلوار لے کے حضرت حمزہ فرمان لگے پریشان نہ ہو آن دے اگر وہ عمر ہے میں حمزہ وا میں ہوا جڑا اللہ دا بھی شیراں تے نبی دا بھی شیراں اگر خیر نہ لائے تے پھر مرحبا جے کسی اور ارادے نہ لائے تلوار بھی عمر دی ہوئے گی گردن بھی عمر دی ہوئے گی پریشان نہ ہو عمر آگے نے صحابہ نے دسیا یا رسول اللہ عمر آگے نے کمری والے نے فرمایا روکیو نہ آن دو روکیو نہ آن دو کیونکہ یار نے ہے یار تو ایک یار منگیا یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا دنیا اتے حق دے اعلان لئی دین اسلام سارے جگ تے پھیلان لئی رب کو سچا وفادار منگیا شانہ والا عمر جرار منگیا عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر نے کفر دی کیتی تباہی ہے عمر نے کفر دی کیتی تباہی ہے کفر لئی ننگی تلوار منگیا شانہ والا عمر جرار منگیا دساں کی میں او دی کڈی اچھی شان دساں کی میں او دی کڈی اچھی شان عمر جو بولدا بندا قرآن رب کولو ایسا کردار منگیا شانہ والا عمر جرار منگیا نعرہ تکبیر اللہ اکبر شان مصطفیٰ زندہ باد شان صحابہ زندہ باد عمر نبی کریم علیہ السلام دے کول پہنچے حضور نبی کریم علیہ السلام کھڑے ہوئے فرمایا عمر کدھر ہے کی ارادے نے تلوار تیرے ہاتھ دے اندر عرض کی تھی سونیا لڑن نہیں آیا منن آیا لڑن نہیں آیا تہاڈا بنن آیا وا عمر کی گل ہے اج انیاں تبدیلیاں کتھوں آ گئیاں نے تو تے بڑے لات منات حبل واد سوا یغوس یعوق نصر دے نعرے بلند کردا سے اج انیاں تبدیلیاں
وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے، بتاؤ کیسے آئی ہے۔ عمر کہنے لگے سنی میں نے بہن سے جو لے کر تم کتاب آیا، لے کر جو تم کتاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ حضور نبی کریم علیہ السلام نے عمر دے سینے تے انج ہاتھ ماریا زور نال، فرمایا اللہ عمر آ گیا، اے میرے مولا میرے عمر دے دل وچوں سارے بغض نفرتاں کڈ کے ایمان نو داخل کر دے، میرے عمر دے دل نو ایمان والا بنا دے۔ عمر نے کلمہ پڑھیا ہے، صحابہ نے آواز بلند کی تھی اللہ اکبر کا ترانہ، توحید و کبریائی دا اعلان کیتا ہے، لا الہ الا اللہ دی صدا جدو بلند ہوئی ہے، جبریل تشریف لے آئے نے نبی کریم علیہ السلام دی خدمت دی اندر، سنن ابن ماجہ دی روایت ہے، جبریل تشریف لائے نے، عرض کیتی یا رسول اللہ تسی فرشاں تے اج عمر دی اسلام قبول کر دیا خوشیاں منان دے ہو، اج عرشاں تے فرشتے بھی خوشیاں منان دے نے، فرشی بھی خوش عرشی بھی خوش نے۔ عمر ابن خطاب اسی بات حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے لوگوں بے شک عمر دا اسلام لے آنا ساڈے لئی فتح ہے، انہاں دی حکومت ساڈے لئی رحمت ہے، انہاں دی آن دی وجہ نال اسی بیت اللہ دی اندر داخل ہوئے، عمر نے بیت اللہ دا دروازہ کھلوایا ہے، صحابہ بیٹھے ہوئے کوئی وضو کر رہے، کوئی نماز دی تیاری دی اندر مصروف ہے، کملی والے بھی وضو دی اندر مصروف ہے۔ حضرت عمر نے کیا عرض کیتی یا رسول اللہ کی گل ہے؟ فرمایا عمر عبادت دا ٹائم ہو گیا ہے، عبادت کرن لگیاں نماز پڑھن لگیاں، عرض کیتی سونیا عبادت دا گھر تے بیت اللہ ہے، تسی ایتھے عبادت کرن لگے ہو؟ فرمایا عمر تیری برادری اوتھے جان نہیں دیندی، تیرا خاندان اوتھے جان نہیں دیندا۔ عرض کیتی سونیا میرے محبوبہ تسی ٹرو اج بیت اللہ دی اندر نماز تسی پڑھاؤ، میں عمر پہرے دار بن کے پہرا دواں گا۔ محبوبہ ٹرو میرے اسلام لانے سے یوں چھپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ خدا کے دین کے گلشن میں بن کر تو بہار آیا، کھلے اسلام کے گنجے گلوں پر بھی نکھار آیا، فلک جھوما زمین جھومی میرے دین پر شباب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا۔ فرمایا عمر آئے تو بیت اللہ دا دروازہ کھل گیا،
حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرماتے نے کہ جدو کوئی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محفل دے اندر جدو جاندا سی نا کوئی تے او دے تے پہلے 4 نظراں پیندیاں سن. فرمایا پہلی نظر او دے تے ابو بکر دی پیندی سی تے او دے اندر صدق تے سچائی پیدا ہو جاندی سی آن والے. دوجی نظر عمر دی پیندی سی تے او دے اندر عدل تے انصاف پیدا ہو جاتا سی. تیجی نظر عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی پیندی سی او دی اندر ادب تے حیا پیدا ہو جاندی. اور چوتھی نظر علی مرتضیٰ دی پیندی تے او دی اندر علم تے ہدایت پیدا ہو جاندی. اور پنجویں نظر سونے نبی دی پیندی تے اللہ پاک انہوں اعلی مرتبہ تے مقام عطا فرمائے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دا انتخاب فرمایا اور آپ منصب خلافت تے فائز ہوئے تو آپ نے کوئی دنیا دی عیش و عشرت نو کٹھا نہیں کیتا. 22 لاکھ مربع میل دا حکمران تے ایک پتھر سرانے دے طور تے سر تھلے کوڑا نال رکھیا تے جنگل دے اندر کلا ہی ستا ہوئے تے ساری دنیا دشمن ہوئے تے عمر تنہا آرام فرما ہون. یہ عمر دا وہ عدل ہے, یہ عمر دا وہ انصاف ہے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ فرماتے ہیں کہ منو حضرت عمر نے فرمایا عبد الرحمن منو پتا چلے کہ مدینے کے باہر ایک قافلہ آیا ہے, آؤ ذرا انہوں دی دیکھ بھال کر کے آئیے, کوئی بندہ انہوں نے نقصان نہ پہنچا دے. آپ ٹرے, عبد الرحمن بن عوف بھی گئے تو ایک بچہ رون دیا. آپ نے فرمایا مائی بچے نے چپ کرا. ادھی رات ہوئی تو بچہ پھر رون دیا. آپ پھر گئے, فرمایا مائی تو بچے نے چپ نہیں کران دی, منو تو لگتا کہ تو کوئی چنگی ماں نہیں, ماواں تو بچیاں نو رون نہیں دیندی. کہنے لگی جناب میں, انہوں نہیں سی پتا کہ بندہ کون ہے. کہنے لگی جی میں تے بچے نو دودھ چھڑان دی پریکٹس کرن رہی ہے. کیوں؟ عمر نے آکھیا سی کہ جڑا بچہ دودھ چھڑ دے گا نا انہوں میں سرکاری وظیفہ داں. میں ماڑی عورت ہاں تو میں چاہتی ہے دودھ چھڑ دے. کنی عمر ہوئی؟ انہوں نے کہا 2-4 مہینے دا نام لیا. انہوں نے کہا 2-4 مہینے تو چھڑان دیں ہے. انہیں کہا جی کی کریے؟ حضرت عمر پریشان ہو گئے, مسجد نبوی چ گئے, نماز پڑھائی تو روندے رہے. نماز پڑھانے تو بعد منبر پہ بیٹھے, فرمایا لوگوں پتہ نہیں عمر دی وجہ نال کتنے مسلمانہ دے بچے بھوکے مر گئے ہونے. ماما نے جی دودھ چھڑایا ہونا. کہ آج تو بعد عمر اعلان کرتا ہے جب کسی مسلمان دا بچہ پیدا ہوئے گا عمر او دا وظیفہ بیت المال تو ادا کرے گا. کیسی شخصیت. عراق دا ایک وفد مدینہ المنورہ دے اندر آئے, اخنف بن کیس او دے اندر موجود نے. فرماتے ہیں میں حضرت عمر نو تلاش کرتے ہوئے ایک جگہ تے پہنچیا تے ویکھیا تے اونٹاں نو تیل لان دے سی. 22 لاکھ مربع میل دا حکمران, ساڈا تے کونسلر نہیں ہاتھ لاندا کسے چیز نو. اونٹاں نو تیل لگان دے تاکہ انہوں کوئی خارش وغیرہ نہ پیدا ہو جائے. اخنف کہندے نے منو جدوں حضرت عمر نے ویکھیا کہنے لگے جا کپڑے بدل کے آ تے میرے نال کام کرا. کہندے میں بھی کپڑے بدل کے آ گیا. میں کہا امیر المومنین کدے اونٹ نے؟ فرمایا یتیماں تے مسکیناں تے غریباں دے اونٹ نے, بیوہ عورتاں دے اونٹ نے, انہاں دا حق ہے. امیر المومنین کسی غلام نو کہنا سی او لا چھڑدا. آپ نے فرمایا میرے تو بڑا غلام کیڑا ہے, کیونکہ جڑا قوم دا سردار ہوندا نا وہ خادم قوم دا ہوندا ہے, وہ قوم دا نوکر ہوندا ہے. تو میرے تو بڑا غلام کون ہے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شام دا وقت ویکھیا ایک عورت جان دی یہ ننگی پیری
تو انہیں مشکیت آ چکے ہیں. پوچھا کتنے چلے ہو؟ پانی لین چلے. کوئی مرد نہیں. آخیا نہیں بچے نے چھوٹے, میرے کو نوکرانی کوئی نہیں, تو میں اس وقت نیرے چ جاندی ہاں پانی لین واسطے تاکہ کوئی منو ویکھے نہ. بڑے متاثر ہوئے. فرمایا عمر کول جانا سی, وہ کوئی نوکرانی تینوں دے چھڑ دے, تے انج کری سویرے جائیں عمر دے کول, تے عمر تینوں کوئی نوکرانی دے دین. پہچان دی نہیں سی, جان دی نہیں سی. سویرے جدو گئی تو انہیں آخیا تو وہ رات والا ہی بندہ ہے. آپ نے فرمایا ہاں میں تیرے واسطے ایک لونڈی رکھی ہے, نوکرانی رکھی, تیرے گھر دا کام کر چھڑے کرے, تو پریشان مت. یعنی ایسی اللہ پاک نے خوبیاں آپ کو عطا فرمائیاں. ایک مرتبہ مسجد نبوی دی اندر آئے تے ممبر تے بیٹھے نے کہ تقریر کردے ہوئے کہنے لگے, صرف چند جملے بولے. فرمایا ہو پتہ ہے عمر تو وہی ہے جیڑی اپنی خالہ دیاں بکریاں چاردا ہوندا سا تے اودے بدلے چ تینوں تیری خالہ مٹھی کر کھجوراں دے چھڑدی ہوندی سی. انی گل کیتی ممبر تو تھلے اترے گھر ٹر گیا. حضرت عبد الرحمان فرماندے نے میں پیچھے پیچھے گیا کہ تقریر واسطے تسی بیٹھے ہو, دو جملے کے نے کہہ کے ٹر گئے ہو, وجہ کی ہے؟ حضرت عمر نے فرمایا کہ اج نا میرے دل چ خیال آیا سی عمر تو امیر المومنین ہے, تو 22 لاکھ مربع میل دا حکمران ہے, تے میں اپنے نفس نو یاد کرایا میرا یاد کر کہ تو تے بکریاں چاردا ہوندا سا, تو تے کھجوراں دی مٹھ دی خاطر بکریاں چاردا سا. میں نے اپنے نفس دی اصلاح واسطے منبر تے بیٹھ کے یہ اعلان کیتا. مسجد نبوی دی اندر ٹھیر لگے ہے, ایران دے بادشاہ دا تاج, تخت, سونا, چاندی. حضرت عمر نے جدو او دا تاج ویکھیا نا, موتیاں نال, ہیرے جوہرات نال مرصع سجیا ہویا, حضرت عمر نے فرمایا سبحان اللہ, کتنے عظیم لوگ نے جنہاں نے اے مال ایتھوں تک پہنچایا. مطلب کسی نو اور کوئی بندہ ہے بادشاہ دا تاج لبے ایک موتی کڑ لے تو کی فرق پینا ہے, تو کسی نو کی پتہ لگنا ہے؟ کہہ سکتا ہے کہ بھائی وہ کتے ڈگ گیا ہونا, بھائی کوئی بچوں ادھا مال لکا لے تو کی فرق پینا ہے؟ آپ فرماتے ہیں کیسے عظیم لوگ نے جنہاں نے اس مال نو ایتھوں تک پہنچایا ہے. حضرت علی اتھے موجود فرمایا امیر المومنین اے لوگ امانت دار پتہ کیوں نے؟ اس واسطے کہ تسی امانت دار ہو. جدو بادشاہ امانت دار ہوں او دے اثرات نیچے تک جاندے نے, عوام بھی امانت دار ہوں دیئے, تسی امانت دار ہو, اس واسطے یہ لوگ بھی امانت دار ہیں. حضرت محمد بن مسلمہ فرماندے نے کہ منو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ملے اور آپ نے منو فرمایا یار میری حکومت کی ہو جائیے یہ دے بارے سے کچھ داستے صحیح. تو محمد بن مسلمہ کہنے لگے تہاڈی حکومت بالکل ٹھیک ہے. آپ نے فرمایا جب میں کوئی ٹیڑھا میڑا, انہوں نے کہا تھی ٹیڑھے ہو تو صحیح, تمہیں تیر وانگ سیدھا کر دواں گے. انی گل کو کون ساڈے کسی وزیر نو اج کل سانو سیدھا کر چھڑ گے. فرمایا تسی ٹیڑھے ہو اسی تمہیں تیر وانگ سیدھا کر داں گے. حضرت عمر نے فرمایا الحمدللہ اللہ نے ایسے بندے پیدا کیتے نے جڑے آج بھی اپنے حکمران نو سیدھا کر سکتے ہیں. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو بیت المقدس کا دی فتح دا معاملہ آیا اور یہودیاں نے عیسائیاں نے کیا کہ تہاڈا جڑا بادشاہ ہے وہ آئے, اگر وہ ساری کتاب دے مطابق نکلیا اسی بغیر لڑائی دے چابیاں تہاڈے حوالے کر دیں. صحابہ نے سوچیا امیر المومنین نو ایڈی دوروں مدینہ اتھوں بلاواں گے. ایک صحابی نو تیار کر کے نا جبا شبا سونے کپڑے پوا کے گھوڑے چھوڑ کے بٹھا کے یہی ساڈا امیر ہے. امیر تے سارے ہی ہوندے نے. انہاں جدوں ویکھیا نا کہ یہ بندہ ہے ہی نہیں,
جڑا بندہ ساری کتاب دستی ہے بندہ ہے ہی نہیں. پھر مجبورن خط لکھیا. حضرت عمر آئے, مشہور بات ہے کہ سادگی دی اندر آئے, غلام نال سی, کدی غلام بہ جاندا آپ ہی پیدل ٹر دے, کدی وہ. جدو پہنچے تھے ادو غلام سوار سی تے آپ پیدل سن, مہار پھڑی ہوئی. انہوں نے ویکھیا, سمجھے کہ جڑا اتنے بیٹھے ہے وہ امیر المومنین ہوئے گا, تو پتہ چلیا نہیں جنہیں مہار پھڑی امیر المومنین تھے. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی نے فرمایا امیر المومنین نہا لو, کپڑے بدل لو. آخر وہ لوگ بڑے بڑے لوگ نے, مالدار لوگ نے, انہاں چ جانا ہے تو ذرا ٹور شور ہونی چاہیے. اتنا لمبا مدینے دا سفر 1300-1400 تو زیادہ کلومیٹر دا سفر تسی کر کے آئے ہو تو کپڑے بدل لو. آپ نے فرمایا ابو عبیدہ میں تینوں بندہ تے چنگا سمجھدا سی, سانو کپڑیاں نے عزت دیتی ہے, سانو تے حضور دی غلامی نے عزت دیتی ہے, سانو اسلام نے عزت دیتی ہے, کپڑیاں عزت نہیں دیتی. انہیں کپڑے امیر المومنین سامنے کھڑے ہوئے, انہاں دا بڑا پوپ آیا, اس نے دیکھیا, کہنے لگا جی اس بندے دی اندر نشانیاں پوریاں نہیں. کی ساڑھے کتاب دے مطابق وہ جڑا امیر المومنین ہوئے گا انہوں 17 پیوند لگے ہون گے وہ دی کمیز نو, تے انہاں تے 15 لگے نے. آپ نے اپنے ہاتھ کھڑے کیتے, 2 تھلے بھی لگے سن. انہاں کہا جی بغیر لڑائی دے یہ بیت المقدس دیاں چابیاں قبول فرما, بغیر لڑائی دے. 26 یا 27 ذی الحجہ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ ایک غلام سی, ابو لؤلؤ فیروز مجوسی آگ پرست کافر. اس نے آپ دے قتل دا پروگرام بنایا. آپ نماز جب حضرت عمر پڑھاندے سن تو صحابہ کہندے نے پھر پہلی صف تو لے کے آخری صف تک آپ دے رون دی آواز آندی سی, اتنا زیادہ روندے. اس دن نماز فجر پڑھان دے نے اور آپ اسی طرح اپنے کیف دے اندر, سرور دے اندر, وجد دے اندر, موج دے اندر قرآن پڑھ رہے نے, نال رو رہے نے. وہ بھی صف دے اندر ہی کھڑا سی. انہیں رام نال ود کے خنجر چلایا اور خنجر نو انج پھیریا جس نال آپ دی یا آنتریاں ساریاں کٹ گئی. آپ جدو نیچے گرن لگے کہ آپ نے عبد الرحمن بن عوف نو ہاتھ ماریا کہ میں گر رہا اور تو مسلے تے کھڑا ہو کے نماز پڑھا دے. اس لیے علماء نے یہ بات لکھی ہے کہ امام دے پیچھے بندہ ہی ہو کھڑا ہوئے جڑا نماز پڑھان دی صلاحیت رکھدا ہوئے. ہو سکتا ہے امام نو کوئی مسئلہ پیدا ہو جائے, وضو ٹوٹ جائے یا تکلیف کوئی ہو جائے, امام گر جائے, تو پیچھے کوئی ایسا بندہ تے ہوئے جڑا امام صاحب دی جگہ تے قائم مقام بن کے نماز پڑھا سکے. حضرت عمر گر گئے, پوچھیا کنے, انہاں آکھیا جی ابو لؤلؤ فیروز نے. فرمایا الحمدللہ منو کسی مسلمان نے نہیں, کافر نے نقصان پہنچایا. جو چیز پیندے وہ آنتریاں دے ذریعے نکل جاندی. بے ہوشی دی کیفیت آ رہی ہے, ہوش آئی تو بیٹھے ہوئے جڑے لوگ سن کے امیر المومنین نماز کا وقت ہو گیا. فرمایا ہاں وہ زندگی کی زندگی ہے جہدے چ بندہ نماز نہ پڑھ سکے, وہ بھی کوئی زندگی ہے کہ رب دی عبادت نہ کر سکے. جدو یقین ہو گیا کہ ہون کوئی معاملہ ایسا نہیں, کوئی شفا, اس ویلے کوئی ایسا علاج و معالجے کا کوئی انتظام نہیں سا, کوئی آپریشن تھیٹر نہیں سن, کوئی اسپتال ایسے نہیں سن. آپ نے اپنے بیٹے نے فرمایا کہ جاؤ اما جان سید عائشہ طاہرہ مطہرہ دی خدمت میرا سلام کہو, اور کہو کہ عمر کہندا ہے کہ اگر اجازت دو تو حضور دے قدمہ چ جگہ منو بھی مل جائے, کملی والے دے قدمہ دی اندر جگہ مل جائے, حضور دے روزے چ جگہ مل جائے. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نہ رون لگ پی. آپ نے فرمایا عمر نو اجازت دے. حضرت عمر نے فرمایا ہو سکتا ہے کہ اما جان نے جذبات بات کہی ہوئی,
جدو میں فوت ہو جاواں پھر دوبارہ پوچھ لو، اگر اجازت دے دین تو منو روضہ رسول چ دفن کریو، اگر نہ دین تو پھر منو جنت البقیع چ دفن کر دیں۔ ہو سکتا ہے جذبات آ کے انہوں نے کہا نا ٹھیک ہے۔ یکم محرم الحرام 26 یا 27 نو زخمی ہوئے، اور یکم محرم الحرام نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے جام شہادت نوش فرمایا۔ شہید مسلح رسول، شہید مدینہ، امام عدل، 22 لاکھ مربع میل دا عظیم حکمران، کہ جنہ دے دور دے اندر اسلام نے صرف ترقی نہیں کی، اسلام مضبوط بھی ہویا، جنہ دے نام تو حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے کہ عمر تیرے نام تو والذی نفسی بیدہ، منو اس رب دی قسم ہے، حضور نے قسم اٹھا کے فرمایا اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت دی اندر میں محمد مصطفیٰ دی جان ہے، جس رات تو ٹردا ہے شیطان اور راہ بدل جانا ہے، اس راستے تے شیطان بھی نہیں ٹردا ہے۔ والذی نفسی بیدہ، اس رب دی قسم اٹھا کے حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم، یعنی اتنی بلند عظمت کہ رب نے اے عمر تیری زبان تے حق نو جاری کر چھڑے، تو جدو بولدا ہے حق بول۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دور دے جڑے قاضی سن وہ حضرت علی مرتضیٰ سن۔ حضرت علی نے تائیں اپنی بیٹی ام کلثوم دا رشتہ حضرت عمر بن خطاب نے دیتا، اور آپ بڑے خوش ہوئے، فرمایا منو مبارکباد دو کہ میرا رشتہ حضور دے خاندان دے اندر ہویا، کیوں؟ میرے نبی نے فرمایا کہ قیامت والے دن سارے رشتے مک جانے نے سوائے میرے رشتے تو، سوائے میرے نسب تو، سوائے میرے خاندان تو، میرا جڑا نسب ہے ختم نہیں ہونا، باقی سارے نسب ختم ہو جانے۔ میں بھی چاہتا سا کہ میرا تعلق حضور دے خاندان نال تے ہے ہی سی، کیوں 8ویں پشت دے اندر آپ دے دادے تے حضور دے دادے ایک کوئی سن، 8ویں پشت دے اندر نسب دے اندر، لیکن یہ آپ نے برکت واسطے رشتہ کیتا۔ حضرت ام کلثوم جو حضرت فاطمہ دی بیٹی سن، حضرت علی دی لخت جگر سن، حضرت عمر رضی اللہ تعالیٰ نے انہاں نال شادی کیتی، اور اس طرح یکم محرم نو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دی یہ شہادت ہے۔ ان احباب دا یہ ذکر ایک محبت، ایک اپنے ایمان دی تازگی، انہاں دے حال و حالات دا پڑھنا سننا، یہ سارے ایمان دی تازگی دا ذریعہ بندی ہے۔ وآخر دعونا الحمدللہ۔